قرآن کریم کی اللہ رب العالمین فرمائی کلچ انسانان جہنم لورسیگی دیا او جہنم یانو میں ملائک تپوس گئی اے جہنم یانو تو سے زنگی روغلو در جہنم لا آیا دمرت سوکم نوچ تو سے لئی لگا یرا در کڑی ہوئے علم یأتکم نذیر آیا دمرا ایت سوکم نوچ تو سے لئی لگا یرا در کڑی ہوئے جدر ورزنا بل مقام کے اللہ رب العالمین فرمائی چی ملائک بے تپوس کی جہنم یانونا اے دے جہنم والا خلقو سنگ جہنم لرور سدلو جرم سو اگا جہنم یان میں جواب کی قرآن کریم اگا جواب رکھتے رہے اگا دے جہنم والا خلق بے دا خبر کی لم نکو من المصلین اے فرشتو اے ملائکو داغا ممچی پا جہنم کی پراتیو داغا مور لمبی پا مونگموندے لگی اللہ رب العالمین فرمائی دے جہنم مور چکم دے اللہ آدمی داغا مور چی تو کلبل کی پکور کی لگ غور و فکر توکا مور چی کلبل چی دے اغین بعد دا سوڑو کی غندے بچری وچتی گی اللہ فرمائی دے قیامت دے جہنم دے مور کم وڑو کئی بچرے چرے کأنہو جمالت صفر دے قیامتو دے جہنم مور چرے اللہ فرمائی آگا وڑو کئی بچرے بھی دمرا بٹوی لکن زیڑ زیڑ خان چوچتی گی اللہ دن بچ کی اللہ دن بچ کی اللہ اکبر کبیرہ اے ملائکو من خوب دنیا کی منز گزار بالمازی مکوالا خروس صحتو زوانیوان دے دنیا پکار ازگار کی مصروف لیکن مانزد طرف لنو متوجہ حالانکہ اے بندہ اللہ رب العالمین تولا چیدی پوریس کی دی معاذن فضریہ بندی دا پیغام رسولے رہے کتب اخبال بنگلہ و موٹر کی ناسے کتب کارو کاروبار کی مصروفی کتب بینک و بیلنس جیداد کی مصروفی اور کتب دی اہل و عیال سر مصروفی نو مصروفہ لیکن خبردار مالو دولت کامیابی ننو زمکا جیداد نبے کو بیلنس کامیابی ننی دارنگی درہن و دینار سیم و ذر سر و سپین دا سے نورم دی دنیا چکم نعمتو ندی دا کامیابی ننی اللہ رب العالمین معزن پر ذریعہ دا آواز رسی بندالا اے بندہ کپا حقیقی مانے سرا کامیابی دل غوارے او حاصل والغوارے حی علی الفلاح اے بندہ کامیابی کی طرف آؤ دے کامیابی پر طرف بندے روشا انسان سوچ کی چی دا بچتا پیسی وی دا بچتا درہم و ریال و ڈالر وی اللہ رب العالمین فرمائی چی نانا دی دنیا بے دس نعمتن وی دی ٹولی دنیا نعمتن رجب کا دی ربی کائنات پر نظر کی دی یو مچ دی وزر برابر انبیاغی چیسیت دنیا بھی چوی سڑیا دنیا چیسیت لری امام مشران خبر آگئی چی دنیا خود لاس خیرے رہے یو ساتھ کی خیرے رہے نو بل ساتھ کی صفاسی داغا سکزوانی دی او کدارنگی مالو دولت تے کاغا نور دی دنیا اسباب ندی داغا ارچ اسباب ختم دلو والدی اللہ فرمائی والباقیات الصالحات او کا باقی باتی کی دن کی سزن دین والا نیک عمال دی اے بندہ دغی طرف لتوجہ کا دغی طرف لتوجہ کا اے پروردگار مولا بیانو کا چبیا کامیابی پکما خبر کیو مؤذن دا آواز کیتا تے بندہ غزول خبر چت پن پوئی حی علی الفلاح کامیابی
او دے کامیابی پر طرف بندے روشے بندہ کا پکار کیوی او کا پکاروبار کی کا پکور کیوی او کا دے اہل و عیال سرا کدارنگی نور مصروفیات لرے داگا طول مصروفیات یو طرف لگا دے اللہ حکم دے حی علی الصلاة اے بندہ مسجد کی طرف آؤ نماز پڑھنے کے لیے اللہ کے سامنے کھڑے ہو جاؤ اللہ دا درس ورکول غوڑی چھے اے بندہ تو ایت شیکی ہوں کامیابی نشتا کامیابی کا دونوں صرف دا خبر کی چھے ارچ پریدہ ہو صرف جالو درے گا جماعت لروگ للے اولا نیٹکے دنارے اللہ اکبر دے حرچن اللوی ذات سوک دے دے حرچن اللوی ذات سوک دے اللہ نے اے بندہ دے جبیو دے زڑو خبر دیو کا پس زبان باندے خوبوریس کی پندزل دارا اقرار کوئی اللہ اکبر اگا اللہ دے حرچن اللوی ذات ہے لیکن بزرگی دے نور خدایان کی نولی دے اللہ شکر کئی بخبل کلام کے اللہ فرمائی لما تقولون ما لا تفعلون اے بندہ پا زبان باندے دے اقرار دے چھے اللہ دے حرچن اللوی دے لیکن بیاچے کلا نور حالات در بندے ہوشی اللہ دے